السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا چمکیلا مون حاضر خدمت۔ ساڈے مرشد پیر سید شاید کاظمی سائیں بیٹھے ہیں، انہاں دے فرزند بیٹھے سائیں موجل سائیں اور تمام سنگت دوستو چاند پروڈکشن تے کہ مجبوری دے تحت اساں ویڈیو نہیں پا سکے ہیں، اور انشاءاللہ سائیں اوراں دی محبتاں، سائیں اوراں دی دعائیں اور سارے وسیب والا نے مینوں یہ آکھیا کہ کہیں دے تلے کام نہ کر، چمکیلا صاحب اپنا چینل ایک دم والو اٹھاؤ، اور میرے رائٹر ڈائریکٹر محسن خان بلوچ صاحب اور انشاءاللہ چاند پروڈکشن تے ہن محنت کریں دے پے، جنہاں دوستاں نے حالی تک سارا چینل سبسکرائب نہیں کیتا لازمی کرو، اور یہ یار محبتاں ونڈیاں کرو۔ میں رات ہی نہیں محنت کرے سا، ہن میرے زندگی دا ایکو مقصد رہ گیا ہے، اور انشاءاللہ کامیابی اللہ دے سی، اور چینل چاند پروڈکشن تے ہر روزانہ نویں ویڈیو آ جی کہ تہاڈے نال پہلے ریکویسٹ کیتی آئی۔ یہ ٹائم اساں موجود ضلع راجن پور مرغی دے علاقے چ ہیں، ساڈے مرشد سید بادشاہ پیر منور سائیں اور انہاں دے ڈیرے تے ماشاءاللہ ساری شوٹنگ ہون شروع تھی گئی ہے، اور ساڈے واسطے دعا کرے سو، اور ساڈے مرشد بھی ساڈے واسطے دعا کرے سن کہ ساڈے چینل نو اللہ پاک کامیاب کرے اور سانو کامیابی عطا ملے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ میرا مولا کریم سیاں رحیم تے کریم اللہ، ہر شے تے قادر تو اللہ ہی میرا اللہ۔ یا اللہ سارے چمکیلے عزیز بھائی کو مولا دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ مولا جو یہ بھائی نال سارے نال محبت کرے تو کریم دے نال محبت فرما۔ یا الہ العالمین اللہ، سارے عزیز جے جو دلی خواہش ہیں مولا کریم سیاں پورا کر دے۔ ہر شے تے قادر تے تو ہی اللہ، تو ہی سنانا لئی، تو ہی ہر شے تے بناونا لئی، جوڑنا لئی۔ مولا سے اپنے بھائی واسطے تے اللہ دے سوالی ہوں، یا اللہ ہی دے چینل کو کامیاب کر، مولا ہی دے عزت شان وچ اضافہ فرما۔ مولا جڑا کام کرے اتھے کو کامیابی نصیب فرما، ان کو اپنے گھراویں نال دوستیں نال عزیزیں نال آباد تے شاد رکھ۔ کریم سیاں سارے چمکیلے بھائی دے بچے کو، ساری بیٹی کو مولا دن دگنی رات چگنی ترقی نصیب فرماویں، اور تعلیم وچ مولا ان دا نام اتے عروج تے گھن ونجے۔ مولا اے اللہ تے سوالیوں جتنا منگوں تھوڑا ہے، تو اللہ ہی تے راضی تھی کریمہ، تو اللہ ہی تے راضی تھی۔ ڈائریکٹر سے محسن خان صاحب ڈائریکٹر محسن خان صاحب انہیں دے محسن ہیں جی، انہیں دے نال محبت کردن۔ مولا ہوں محسن خان صاحب کو بھی کریمہ ترقی دے، کریم سیاں معجزہ دکھا۔ مولا کریم سیاں اگلے سال جو میرا چمکیلا بھائی آوے مولا اول تک کار تے آوے نہیں تے سونا موٹر سائیکل تے کو نصیب کری جا، مولا ہی کو سونا موٹر سائیکل تے نصیب کری کریمہ۔ ساری اتنی آرزو بھی پوری نہ کرے تھے تو سونا اللہ ہی 70 ماہ کے ڈھیر محبت کرنا میرا سونا کریمہ۔ چمکیلے دی خیر ہوئے، اندے ڈائریکٹر محسن صاحب دی بھی خیر ہوئے، مولاؤں کو اندو تے ہی کنی زیادہ مہربان رکھی۔ میرا مولا سارے عزیز کو بھی ساری آرزو ہے دعا ہے